قرآن کریم کی اللہ رب العالمین فرمائی کلچ انسانان جانم لورسیگی دیا ابو جہنمیانو نبی ملائک تپوس گئی اے جہنمیانو تو سے زنگ روغلو در جہنم لا آیا دمرت سوکم نوچ تو سے لئی لگا یرا در کڑی ہوئی علم یأتکم نذیر آیا دمرا ایت سوکم نوچ تو سے لئی لگا یرا در کڑی ہوئی در جو رزنا بل مقام کے اللہ رب العالمین فرمائی چی ملائک بے تپوس کی جہنمیانونا اے دے جہنم والا خلقو سنگ جہنم لرور سے دلو جرم چو اگا جہنمیان میں جواب کی قرآن کریم اگا جواب رخص سے رہے اگا دے جہنم والا خلق بے دا خبر کی لم نکو من المصلین اے فرشتو اے ملائکو داغا ممچے پا جہنم کی پراتیو داغا پور لمبی پا مندے لگی اللہ رب العالمین فرمائی دے جہنم مور چکم دے اللہ آدمی داغا مور چتو کلبل کی پکور کی لگ غور و فکر توکا مور چی کلبل چی دے اغین بعد دا سے وڑو کی غندے بچری وچتی گی اللہ فرمائی دے قیامت دے جہنم دے مور کم وڑو کئی بچرے چرے کأنہو جمالت صفر دے قیامت تو دے جہنم مور چرے اللہ فرمائی آگا وڑو کئی بچرے بھی دمرا بٹوی لکر زیڑ زیڑ خان چی اچتی گی اللہ دن بچ کی اللہ دن بچ کی اللہ اکبر کبیرہ اے ملائکو من خوب دنیا کی ملز گزار بالمازی مکوالا خروس سیاتو زوانیوان دے دنیا پکار ازگار کی مصروف لیکن مانز طرف لنو متوجہ حالانکہ اے بندہ اللہ رب العالمین تولا چیدی پوریس کی دی معاذن پر ذریعہ بندی دا پیغام در سولے کتا پخبلا بنگلہ و موٹر کی ناسے کتا پکارو کاروبار کی مصروفی کتا پا بینک و بیلنس جیداد کی مصروفی اور کتا دی اہل و عیال سر مصروفی نو مصروفہ لیکن خبردار مالو دولت کامیابی ننو زمکا جیدادو نبے کو بیلنس کامیابی ننی دارنگی درہم و دینار سیم و ذر سر و سبین داغا سے نورم دی دنیا چکم نعمتو ندی دا کامیابی ندی اللہ رب العالمین معزن پر ذریعہ داغا آواز رسی بندالا اے بندہ کپر حقیقی مانے سرا کامیابی دل غوارے او حاصل والغوارے حی علی الفلاح اے بندہ کامیابی کی طرف آؤ دے کامیابی پر طرف بند روشا انسان سوچ کی چی دا بچتا پیسی وی دا بچتا درہم و ریال و ڈالر وی اللہ رب العالمین فرمائی چنانا دی دنیا بے داس نعمتن وی دی ٹولی دنیا نعمتن راجر بکا دی رب کائنات پر نظر کی دی یو مچ دی وزر برابر ہم بیاغی چیسیت دنیا بھی چوی سڑیا دنیا کی حیثیت لری امام مشران خبر آگئی چی دنیا خود لاس خیرے رہے یو ساتھ کی خیرے رہے نو بل ساتھ کی صفاسی داغا سکزوانی دی او کدارنگی مال و دولت تے کاغا نور دی دنیا اسباب ندی داغا ارچ اسباب ختم دلو والدی اللہ فرمائی والباقیات الصالحات او کا باقی بات کی دن کی سزن دین والا نیک عمال دی اے بندہ دغی طرف لتوجہ کا دغی طرف لتوجہ کا
اے پروردگار مولا بیانو کا چبیا کامیابی پکما خبر کیو مؤذن دا آواز کیتا تے بندہ غزل خبر چت پن پوئی حی علی الفلاح کامیابی او دے کامیابی پر طرف بند روشے بندہ کا پکار کیوی او کا پکار بار کی کا پکور کیوی او کا دے اہل و عیال سرا کدارنگ نور مصروفیات لرے دا طول مصروفیات یو طرف لگا دے اللہ حکم دے حی علی الصلاح اے بندہ مسجد کی طرف آؤ نماز پڑھنے کے لیے اللہ کے سامنے کھڑے ہو جاؤ اللہ دا درس ورکول غوڑی چھے اے بندہ تو ایت شیکی ہوں کامیابی نشتا کامیابی کا دونوں صرف دا خبر کی چھے ارچ پریدہ ہو صرف چالو درے گا جماعت لروغ للے اولا نیٹا قید دارے اللہ اکبر دے حرچن اللوی ذات سوک دے دے حرچن اللوی ذات سوک دے اللہ رے اے بندہ دے جبیو دے زڑو خبر دیو کا پس زبان باندے خوبوریس کی پینزر زلیدہ اقرار کوئی اللہ اکبر اگا اللہ دے حسن اللوی ذات ہے لیکن بزرگ کی دن نور خدایان کی نولی دے اللہ شکر کئی پخبل کلام کے اللہ فرمائی لما تقولون ما لا تفعلون اے بندہ پا زبان مانے دے اقرار دے چھے اللہ دے حرچن الوینے لیکن بیا چھے کلا نور اللہ در بند روشی اللہ دے